الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیبھا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 27واں پارہ چھپادے دا رکوع 11واں سورت دا نام سورہ الرحمن سورت دیاں ابتدائی آیات نے انسان دے وجود ذہن چ رکھے آجے اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الذین آمنوا ارکعوا. ایک مومن دی نشانی اور 5 جڑے ارکان نبی علیہ السلام نے بیان فرمائے نے نا کہ اسلام دے بنیادی 5 رکن نے شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ والحج و صوم رمضان. انہاں تو ایک رکن نماز ہے اور نماز دا سب تو اہم رکن او ہے سجدہ. اور سجدہ انج سمجھو کہ جنہ بندہ رب اگے چکدا جاندا ہے اونا رب دے نیڑے ہوندا جاندا ہے. وسجد واقترب سجدہ کرو تے رب دا قرب حاصل کرو. جنہ ویکھو نا بندہ نماز چ کھڑا ہے ہاتھ بننے نے ہے اے بھی مالک دے نال تعلق تے رابطہ ہے گلاں باتاں ہو رہیاں نے تے مالک دے سامنے عجز و نیاز کردا پیا. رکوع چلا گیا سبحان ربی العظیم سجدے پہ گیا ہن آ کے ڈگی پیا اللہ اللہ ہن آ کے سیری سٹ دیتا سو تے زبان تو آپ جنہ تھلے ڈگ پیا مالک دا نام اونا اچا کر دے پیا سجدے ڈگ پیا تے اندر سبحان ربی العالی. رکوع چ کھڑا تے اندر سبحان ربی العظیم میرا رب بڑا پاک بڑا ہے. تے جدوں سجدے ڈگ پیا تے ہن آندا سبحان ربی العالی. دسیا کیے اللہ سونیا میرے نالوں وڈا گناہگار کوئی نہیں تے تیرے نالوں وڈا بخشنہار کوئی نہیں. اللہ میں ساریاں آکڑاں بھول گیا ہوں میں سارے کبر بھول گیا ہوں میں ساریاں تیریاں نافرمانیاں بھول گیا ہوں. کوئی میرا
فخر نہیں، کوئی میرا تکبر نہیں، کوئی میرا گمنڈ نہیں، کوئی میرا گمان نہیں، بس ایک کوئی گمان لے کے آیا، جے میں دولت مندہ تے تد بھی فقیراں، جے میں سرمایہ داراں تے تد بھی فقیراں، میں چوک گیا سونے سبحان رب العالی۔ اللہ ذوالجلال والاکرام اے ہوئی تربیت فرما رہے ہیں ایمان والیو، یا ایہا الذین آمنوا ارکعوا، ایمان دی نشانی، ایمان دی خوبی، یا ایہا الذین آمنوا ارکعوا واسجدوا، ایمان والیو اللہ اگے رکوع بھی کرو، کدے اگے رکوع انہوں پھب دے، سجدہ انہوں پھب دے، آمن ارکعوا، رب دے سامنے رکوع پہ جاؤ، واسجدو تے انہوں ہی سجدہ کرو، وعبدو ربکم تے اس ہی رب دی عبادت کرو، وفعلوا الخیر لعلکم تفلحون۔ ایتھے تے ایمان والے انو اللہ ذوالجلال والاکرام نے آرڈر فرمایا، حکم فرمایا۔ ہن قرآن دا ایک ہور سپارہ 17واں جے تے سورت دا نام ہے سورہ حج۔ اللہ فرماندے نے الم تر ان اللہ یسجد لہ، رمضان مبارک ہے تے میرا دل کردہ میں قرآن دی بہار تو آڈے واسطے لگا دیا تاکہ قرآن دی برکت نال اللہ ساڑے گناہاں نو معاف فرما دے، تے اللہ ساڑے دل اندر قرآن دی بہار پیدا فرما دے۔ اللہ ذوالجلال فرماندے نے الم تر ان اللہ یسجد لہ من فی السماوات ومن فی الارض والشمس والقمر والنجوم۔ ہن ویکھو نا لے کے رب العالمین دس رہے نے، فرمایا والقمر والنجوم والجبال والشجر والدواب وکثیر من الناس وکثیر حق علیہ العذاب ومن یہن اللہ فما لہ من مکرم ان اللہ یفعل ما یشاء۔ قرآن تیری عظمت تو صدقے جاما، فرمایا الم تر ان اللہ یسجد لہ، کیا تساں نہیں ویکھیا کہ جنیاں چیزاں نے من فی السماوات و من فی الارض، جو کچھ آسماناں وچ تے جو کچھ زمیناں وچ، والشمس سورج بھی، والقمر تے چاند بھی، والنجوم تے ستارے بھی، والجبال تے پہاڑ بھی، والشجر تے درخت بھی، والدواب تے چپائے بھی، وکثیر من الناس۔ اے سارے دے سارے سجدہ کر دینے کنو؟ اللہ ذوالجلال نو سجد، یسجد لہ، یسجد لہ، سارے دے سارے اپنے اللہ نو سجدہ کر دینے۔ اوہ اے آ جا کے انسان ہی رہ گیا نا، اے
رب نو کیویں سجدہ کردے نے اے اللہ ہی جاندے نے. پہاڑ کیویں سجدہ کردے نے, درخت کیویں سجدہ کردے نے, چوپائے کیویں سجدہ کردے نے, زمین تے آسمان کیویں سجدہ کردے ہے نے, پر انہاں دی کیفیت میرا رب ہی جاندا ہے. کردے ہے نے سجدہ رب نو کردے نے, لیکن او سجدے دی کیفیت جڑی ہے اللہ ذوالجلال والاکرام دے علاوہ کوئی نہیں جاندا. میں قربان جاواں قرآن دا ایک اور مقام سماعت فرما لو, بلکہ ایتھے ایک اور گل نوٹ کرن والی ہے. میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے رحمت دیاں بارشاں نازل فرمانا, تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دا می پانا. ایک دن حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے نال نے, تے سورج غروب ہو گیا, تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے ابو ذر پتہ ہی سورج کتھے جاندا. شام پہ جاندی ہے نا, فجر ہوندی ہے, نماز ہوندی ہے, سلام پھردا کو گھنٹہ پونا گھنٹہ ٹھہر کے سورج طلوع ہوندا ہے. اور اے او ٹائم نے جنہ دے متعلق نبی علیہ السلام نے فرمایا سورج طلوع ہندہ ہوئے یا سورج ڈوبدہ ہوئے انہا وقتیں نماز ادا نہ کریا کرو. سورج طلوع ہندہ 12 گھنٹے 15 گھنٹے 17 گھنٹے, اور پھر یہ سورج غروب ہو جاندہ ہے. مشرق تو طلوع ہندہ ہے, مغرب جا کے غروب ہو جاندہ ہے, تے رات پہ جاندی ہے. ہن سوال تے بندہ پیدا ہندہ ہے کہ سورج سارا دن چمکدا ہے تے شام نو کتھے ٹر جاندا ہے, اگلے دن پھر آ جاندا ہے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے ابو ذر پتہ ہی سورج کتھے جاندا ہے. تے صحابہ نبی دے تربیت یافتہ اللہ و رسولہ عالم, حضور سانو تے ادو ہی پتہ لگنا جدو تساں ارشاد فرمانا اللہ و رسولہ عالم. اللہ جاندا یا اللہ دے رسول جاندے نے, سانو تے ادو ہی پتہ لگنا ہے جدو تساں کچھ ارشاد فرمانا ہے تے بیان فرمانا ہے. ہن نوٹ فرمایا جے آمینہ دلال علیہ السلام فرماندے نے ابو ذر سورج شام نو جدوں ڈوبدا تے عرش دے تھلے جا کے رب کے سجدے پہ جاندا. اللہ اللہ اور بندیا اور یار تو سورج نالوں بھی گیا گزرے ہیں تے چاند نالوں بھی گیا گزرے ہیں کہ تینوں رب نے رمضان دیاں مبارک بہاراں نصیب فرمائیا تے اجے بھی ظالمہ رب دے در تے نہیں ہو آیا تے نہیں ہو چکیا. اے تسی ویکھ لو رمضان المبارک دے اندر مدارس پڑھے نے, مسجدہ پڑھیا نے, انتظامیہ پریشان ہو جاندی ہے, صفاں دریاں نہیں مل رہی ہیں, تے رمضان گزر جاندہ ہے تے نمازی بھی نال ہی گزر جاندے نے. لیکن رمضان المبارک دے مہینے دے اندر بھی جدو ہر پاسے ساریاں مسجداں کھچا کھچ پریاں ہوندیاں نے, میں سمجھنا شاید 50% لوگ پھر بھی مسجداں بیچ ہوندے, صرف محتاط اندازے دے مطابق 50% نمازی ہوندے نے جڑے مسجداں رخ کر دے نے, اور 50% پھر بھی ایسے نے جڑے رمضان وچ بھی مسجد دا رخ نہیں کر دے. اس دے باوجود مسجداں اللہ دی توفیق نہ کھچا کھچ بھریاں نے. دعا فرماؤ اللہ اپنے انہاں گھراں نوں سدا شاد رکھے تے آباد رکھے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ابو ذر سورج رب دے عرش دے تھلے جا کے تے سجدہ کر دے. کی کر دے؟ رب دے عرش دے تھلے جا کے سورج سجدہ کر دے تے نال اللہ کولو اگلے دن چڑھن دی اجازت لیندے. اے عقیدہ بنا لو, یقین بنا لو,
میرے رب دے آرڈر تو علاوہ ایک پتا بھی نہیں جے ہل سکدا، اللہ دے آرڈر تے حکم تو علاوہ ایک پانی دا قطرہ اپنی جگہ تو حرکت نہیں کر سکدا، ایک ریت دا ذرہ اپنی جگہ تو حرکت نہیں کر سکدا۔ آقا فرماندے نے عرش دے تھلے سجدہ کر دے تے پھر اللہ ذوالجلال کولوں واپسی دی اگلے دن چڑھن دی اجازت مانگ دے، ایدہ سجدہ قبول ہندے تے اگلے دن دی اجازت مل جاندی ہے۔ تے آپ فرماندے نے ابو ذر ایک ویلا ایسا بھی آن والا ہے، سورج جائے گا عرش تے تھلے جا کے سجدہ کرے گا تے اگلے دن چڑھن دی اجازت لوے گا تے انہوں اجازت نہیں ملے گی۔ ابو ذر سجدہ رب دے عرش تھلے کرے گا، ایدہ سجدہ قبول نہیں ہوئے گا، یعنی اگلے دن دے انہوں واپسی دی اجازت نہیں ملے گی، لہٰذا پھر اے سورج اگلے دن مغرب چوئیں طلوع ہوئے گا، روٹین اے وے مشرق چو چڑھ دے تے مغرب طلوع ہندے، پھر آقا فرماندے نے انہوں اجازت نہیں مل رہی تے ہون اے دوبارہ مغرب چوئیں نکلے گا تے مغرب تو سورج دا نکلنا قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے، سمجھ لو قیامت بپا ہو گئی ہے۔ تو آ کر اللہ قیامت دے دن دیاں سختیاں کولو سانو محفوظ فرما لے۔ میرے بھائی میرے برادر، ہر شے یعنی سورج بھی سجدہ کر دے، چاند بھی سجدہ کر دے، ستارے بھی اللہ نو سجدہ کر دے نے۔ اللہ فرمان دے نے اولم یرو الی ما خلق اللہ من شیء یتفیع ظلالہ عن الیمین والشمائل سجدا للہ وہم داخرون۔ یعنی رب العالمین نے سجدیاں دا ذکر قرآن دے اندر بیان فرمایا، اور میں قربان جاواں سجدے دی اہمیت کی، انسان سجدے دی اہمیت جانے نہ جانے، انسان سجدے دی اہمیت نو پہچانے نہ پہچانے، اللہ دی قسم پرندے اس سجدے دی اہمیت نو جان دینے، وہ بھی سمجھ دینے وجود رب نے بنایا، آسمان و زمین رب نے بنائے نے، کائنات دا نظام رب نے بنایا، تے سجدے دا حق بھی کدے؟ کیوں جی سجدے دا حق بھی کدے؟ سجدے دا حق بھی میرے اللہ دے۔ تے ایک نکا جا پرندہ دے وہ اپنے جذبات دا اظہار کر رہا، جناب سلیمان علیہ السلام دے کول ہد جدوں آپ دے مجلس وچوں غائب ہویا تے جناب سلیمان علیہ السلام نے حاضری لگائی تے ویکھیا ہد مینوں کتے نظر نہیں آ رہا۔ اللہ فرماندے نے فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ، نبی پورے غصے وچ فرماندے نے جے ہد میری اجازت تو بغیر چلا گیا، بادشاہی بھی سلیمان دی، چند افراد تے چند ہزار تے چند لاکھ تے چند کروڑ تے حکومت کر لینا تے سمجھنا کہ میں وقت دا فرعون بن گیا تے میں سیاہ و سفید دا مالک ہاں۔ سلیمان اللہ تو اڈے تے رحمت فرمائے، جنہ تے حکومت، پرندیاں تے حکومت، پرندیاں دی بولی سمجھن ڈے انہیں بڑا غصہ چڑھیا، میری اجازت تو بغیر چلا گیا تے غصے وچ فرماندے نے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا،
لا اعذبنہ، سپارہ 19 ہے، سورت دا نام ہے سورہ نمل. فرماندے نے لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین. میری اجازت تو بغیر ہدہد چلا گیا تے آ گیا نا تے میں انہوں بڑا سخت عذاب کرانگا، بڑا ڈاڈا عذاب کرانگا. تے جے مینوں بہتا ہی غصہ چڑھ گیا تے میں انہوں اونجی چھری پھیر دیانگا، ذبح کر دیانگا. اجے گلاں باتاں ہو ہی رہیاں نے تے فرماندے نے یا پھر میرے کو پکی دلیل لے کے آئے گا. بھئی غیب کیوں ہویا میری اجازت تو بغیر؟ فما غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین انی وجدت امرأة تملکهم وأوتیت من کل شیء ولها عرش عظیم. اجے دربار لگا، اجے حاضری لگ دیے پئی، اجے گلاں باتاں ہو ہی رہیاں نے تے ادھروں جناب ہدہد صاحب بھی اڑ دے آ گئے تے نبی سلیمان علیہ السلام دے سامنے آ گئے تے ایک گل کی تھی. سلیمان نے فرمایا سی نا علیہ السلام یا مینوں بڑا سخت عذاب سزا دیاں گا یا ذبح کر دیاں گا تے یا تیجی گل ہے میرے کو پکی دلیل لے کے آئے گا. ہن ہدہد دلیل لے کے آیا جے تے آ کے آندا اللہ دے نبی جی میں تواڈے کول آیا تے ایک ایسی خبر لے کے آیا احط بما لم تحط بہ، میں اتھوں دی خبر لے کے آیا جتھوں دا تانوں پتہ نہیں. میں اس گل دا پتہ کر کے آیا جس گل دا تانوں پتہ. کنوں کہہ رہے ہیں؟ نبی نو. کنوں کہہ رہے ہیں؟ تے کہہ کون دیا؟ پرندہ، ادھی شٹانگ دا پرندہ. جناب جڑی خبر میں لے کے آ تانوں نہیں پتا. پرندہ بھی جاندہ کہ آسمان و زمین دی ہر لکی چھپی جاندہ تے میرا رب کلہ ہی جاندہ. رب تو علاوہ بولو کوئی جاندہ؟ عقیدہ بنا لو، سوچ بنا لو، رب دے علاوہ ہر لکی چھپی کوئی نہیں جاندہ. جاندہ تے صرف اونا جو رب العالمین عطا فرما دیں تے دس دیں. میں قربان جاواں اللہ دے نبی میں وہ خبر لے کے آیا جس خبر دا تو آنو پتا نہیں، علم نہیں. تے اللہ ذوالجلال دا قرآن آندہ کی ہے انی وجدت امرأتن کی خبر لے کے آیا آندہ انی وجدت امرأتن تملکهم وأوتیت من کل شیء ولها عرش عظیم. ایک عورت نو ویکھ کے آیا حکمران بنی بیٹھی ہے، او دے واسطے بڑا وڈا تخت ہے، او دا عرش وجدت وقومها. یا ہدہد دی گل سنن والی ہے. خدا دی قسمیں جے بندہ چج نال سن لیا نا تے اندازہ ہو جاندا ہے اوے اسی ایڈے ایڈے وڈے سراں لے تے ایڈیاں ایڈیاں وڈیاں اسی جناب دستاراں والے او ساڈے نالوں تے لکھاں درجے سے آنا ہدہد دی نظر آ رہے ہیں کہ جس ہدہد نو رب نے اینی سمجھتے اینا شعور عطا فرما دیتا ہے. وجدتها وقومها يسجدون للشمس من دون الله. اے اللہ دے نبی سلیمان علیہ السلام دے میں انہوں ویکھیا او دی قوم نو ویکھیا یسجدون للشمس من دون اللہ. او سارے دے سارے سجدہ کر دینے اللہ تو علاوہ رب نو چھڑ کے تے سارے سورج نو سجدہ کر دینے پہ. تے ہن ہدہد دی گل سنن والی جے پتہ کی آندا سلیمان علیہ السلام فرماندے ہوں گے اچھا او
سورج نو سجدہ کردے نے تے تو کی آنا کی ہونا چاہیے تے آندا اللہ یسجد للہ اللہ یسجد ایڈا کو پرندہ دے تے آندا اللہ یسجد للہ سورج نو نہیں سجدہ کرنا چاہیے انہاں نو چاہیے سجدہ اپنے اللہ نو کرن اللہ یسجد للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون نکے جے پرندے نو پتہ لگ گیا نکے جے پرندے نو اندازہ ہو گیا کہ سجدہ کائنات دے خالق دا حق کے سجدہ کائنات دے مالک دا حق کے میرے بھائی رب دے علاوہ ایمان بھی یہ دا نام ہے اللہ دے علاوہ کسے دے سامنے سجدہ روا نہیں حضرت معاذ رضی اللہ تعالی عنہ اللہ تیرے پاک پیغمبر دے غلام صحابہ جتھے جتھے لیٹے نے کروڑا رحمت دے می نازل فرمان حضرت معاذ رضی اللہ تعالی عنہ شام دے علاقے چ گئے کچھ دنہ بعد واپس آئے حضور تشریف فرماسن ابن ماجہ دی روایت ہے نبی علیہ السلام تشریف فرمانے تے حضرت معاذ آ کے نا حضور دے سامنے سجدے پہ سجدہ کیتا حضور فرماندے نے یا معاذ ما فعل معاذ ہے کی کرن دے اور قربان جاما محبوب دی عظمت ویکھیے تے دل کردہ حضور اگے سجدہ کریے عطا اللہ شاہ بخاری اللہ تیری قبر نو منور فرمائے فرمایا کر دے سن جے میں مصطفیٰ دی عظمت تے شان تے بلندی تے رفعت ویکھاں تے دل کردہ محبوب دے قدماں چ سر سجدے رکھاں تے جدوں میں اے وینا کہ ایڈی عظمت والا نبی بھی سجدہ کردہ ہے تے کلے رب نو ہی کردہ ایڈی شان والا نبی بھی سجدہ کردہ ہے تے اللہ نو ہی کردہ ہے تے پھر پتہ لگدہ ہے رب تو علاوہ کسے نو سجدہ جائز ہے خدا دا واسطہ دے اس امت دے علماء جس طبقے نہ تو اڈا تعلق ہے ہونتے میڈیا اینا ایڈوانس ہو گیا عام ہو گیا تسی ویندے نہیں چینلہ والے دکھا رہے نے آئے دن نماز نہیں ہوندی کلمہ نہیں ہوندا تے لوگ انہاں دے سامنے سجدے پہ رب دے دربار چ جانا نہیں تے جواب نہیں جے دینا حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آئے نبی پاک علیہ السلام دے سامنے آپ نے سجدہ کیتا آپ فرماندے نے معاذ ایک ہی کرن دے ہیں حضور میں ویکھ کے آیا لوگ اپنے بادشاہاں اپنے حکمراناں اپنے وڈیاں حضور سجدہ کر دے نے تے آمنہ دے لال علیہ السلام جی تواڈے نالوں ود کے کدا حق بندا ہے جے او نانو سجدہ کر دینے تے میرا دل کیتا میں توانو سجدہ کراں ہن نبی پاک علیہ السلام دا فرمان ذرا پروانے ہو اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کرے آجے نبی علیہ السلام نے اے نہیں فرمایا بڑی اچھی گل ہے بھئی اے تیری محبت دا انداز ہے اے تیرے پیار تے تیری عقیدت دا مظہر ہے چلو کوئی حرج نہیں نا اے او ہستی حضرت معاذ نو جواب دے رہے نے آمنہ دے لال علیہ السلام فرمان دے نے معاذ سجدہ صرف اللہ لئی
معاذ سجدہ صرف اللہ واسطے وے، جے رب تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا تے میں بیوی نو حکم کردا او اپنے خامد نو سجدہ کر دی۔ بیبیو میریو ماؤں پہنو بیٹیو، نبی پاک دا فرمان پلے بن کے لے جاؤ۔ گھراں دے اندر ناچاکیاں، گھراں دے اندر الجھنا، گھراں دے اندر فساد تے فتنے، اور گھراں دے اندر آئے دن دے مسائل چوں ایک بہت بڑا مسئلہ اور ایک بہت بڑی الجھن کہ خامن چاہتا ہے میں اپنی بیوی تے حاوی رہاں، بیوی چاہتی ہے میں خامن تے حاوی رہاں، میرا آرڈر چلے، میرا روب چلے، میرا حکم چلے۔ جے رب نے، اسلام نے، قرآن نے، شریعت نے تینوں محکوم بنایا تے پھر تینوں حاکم بنن دی لوڑ کی ہے؟ حاکم انسان نو، بندے نو، مرد نو اللہ نے حاکم بنایا، اور نبی علیہ السلام نے ایتھو عورت دی عظمت اور اہمیت نو بھی اجاگر فرمایا۔ مرداں واسطے بھی سوچن والی بات ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جے میں اللہ تو علاوہ سجدہ کسے نو روا ہوندا میں بیویاں نو آرڈر کردا اپنے خامدانو سجدہ کرن، تے نال نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑی عورت خاوند دا حق نہیں ادا کر سکدی اور رب دا بھی حق نہیں ادا کر سکدی۔ جیڑی عورت اپنے خاوند دا حق نہیں ادا کر سکدی وہ عورت اپنے رب دا بھی حق نہیں ادا کر سکدی۔ میرے بھائی، میرے برادر، نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی اے دے تو اے بھی اندازہ تے پتہ چل دے پیا کہ سجدہ کائنات دے اندر زمین و آسمان دے سان وچ اللہ تو علاوہ کسے نو جائز عبادت دا سجدہ ہوئے تے پاویں تعظیم دا سجدہ ہوئے۔ اسی آنے ہیں جی فلانے تعظیمی سجدہ کیتا ہے نا، کوئی عرض نہیں جی، انہیں عزت کیتی، احترام کیتا ہے۔ سجدہ تعظیم پہلیاں شریعتاں وچ جائز سی، حلال سی، لیکن ایس شریعت وچ تعظیم دا سجدہ بھی کدے لئی تے عبادت دا سجدہ بھی کدے لئی؟ عبادت دا سجدہ بھی کائنات دے رب دے سامنے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا سجدے وچ بندہ اپنے رب دے بہتا نیڑے ہو جاندے۔ اسے واسطے فرمایا کہ سجدے چ دعا کرن دی کوشش کریا کرو۔ او دا ایک طریقہ یہ بھی ہے کہ سانو عربی دعاواں زیادہ نہیں ہوندیاں، اجمی لوگ آسی عربی تو گھٹ واقفاں، گھٹ دعاواں ہوندیاں نے۔ او دا ایک دوسرا طریقہ بھی ہے، فرض پڑھ لو، نفل پڑھ لو، جو پڑھنا پڑھانا چاہندے ہو پڑھ لو، تے پھر سر سجدے سٹ لیا کرو۔ پھر اپنا مالک دے سامنے سر سجدے سٹ لیا کرو، تے پھر عربی چ منگ لو تے تاں خیر ہے، پھر پنجابی چ منگ لو تے تاں خیر ہے، پھر ہندی چ منگ لو تے تاں خیر ہے، پھر سندھی چ منگ لو تے تاں خیر ہے۔ چونکہ اے سجدہ سجدے وچ اللہ ذوالجلال نو دعاواں زیادہ پسند نے، اللہ قبول جلدی فرما لیندے نے، تے نال نہ اپنے رب بگے چوک کے ڈگ کے سر سجدے وچ سٹ کے تے آکھیا کر اے عرشاں والے ربا تو مہربان تے میں گناہگار، تے نال ایک ترلا کریا کر تیرے بوہے وچ پہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے۔
تیرے بوہے وچ پہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے اے ہے سچ تیرے بوہے چ میں سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ نہیں پر اپنے بوئے وچ مدہ سدھا ہو لین دے اپنے بوئے وچ مدہ سدھا ہو لین دے کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے اینج سجدے پہ کے جیڑی زبان چ بھی منگے چونکہ سجدے دے اندر دعا دی قبولیت دے امکان زیادہ نے سجدے دے اندر اللہ دا قرب بندے نو زیادہ میسر ہوندا سجدے دے اندر بندہ اپنے اللہ دے ہور زیادہ نیڑے ہو جاندا تے سجدے پہ کے نا تے ایک ہور گل بھی آکھیا کر تیرا بوہا چھڈ کتے جاواں میرے مالکا تیرا بوا چھڑ کتے جاواں میرے مالکا کنوں دل دا حال سناواں میرے خالقا تیرا در چھڑ کیڑے بوئے جاواں مالکا تیرا در چھڑ کیڑے بوئے جاواں مالکا ویکھ لے جدو بندہ اس عاجزی نال اس انکساری نال تے اس محبت نال اپنے رب دا دروازہ کھٹکھٹاندا ہے اللہ اپنے رحمت دے دروازے کھول دیندے نے تیرا در چھڑ کتے جاواں میرے مالکا میرا تیرے باجوں کوئی نہیں ہو میرے خالقا میرا کوئی نہیں ہو تیرے باج میرے خالقا انج اپنے مالک دے اگے عرضاں سنایا کرتے آکھیا کر تیرے در جیا در کوئی ہور نہیں تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں من لوے تے بادشاہاں دا بادشاہیں تے جے ٹھکرا دے میں تے سونیا تینوں پوچھن والا کوئی نہیں پر ایک گل تے ہور بھی ہے اے میرے مالک تیرے در تو علاوہ ساڈا ہور ہے ہی کوئی نہیں تیرے گھر تو علاوہ ساڈا ہور ہے ہی کوئی نہیں تیرے در جیا در کوئی نہیں تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں تے ساڈے عیباں دی گٹھڑی پھول نہیں ساڈے عیباں دی گٹھڑی پھول نہیں جا بخش دیتا فرما دے تو ساڑے عیباں دی گٹھڑی پھول نہیں جا بخش دیتا فرما دے تو تے جے بندہ واقعاتانی دلوں گل کہہ دے بے میاں باقر رحمت اللہ علیہ دا معروف قصہ نا آندے نے میاں صاحب رحمت اللہ عصر دی نماز پڑھی ہے تے فارغ ہو کے نا تے بیٹھے نے نال ساتھی بیٹھا شاگرد بیٹھا میاں صاحب فرماندے نے اللہ میں تیرے تے راضی ہوں ایک دفعہ دو دفعہ 5 دفعہ 10 دفعہ 100 دفعہ جو بیٹھے اللہ میں تیرے تے راضی ہوں اللہ میں تیرے تے راضی ہوں فارغ ہوئے شاگرد کہنے لگا حضرت میاں صاحب کوئی دعا نہیں کوئی التجا نہیں کوئی مناجات نہیں تے کوئی گل کری گئے ہو اللہ میں راضی ہوں فرمایا کوئی شک نہیں 100 وارا کما 1000 وارا کما 1,00,000 وارا کما کوئی ویلیو نہیں تے جے بدلے چ میرا داتا ایک واری کہہ دے اے گل کہہ کے نہ کدی رب دے سامنے تے انہوں منان دی کوشش کریا کرو ایک باری کہہ دے جا میں بھی تیرے تے راضی ہاں تے بیڑا ہی پار ہو جائے
اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے جے ایک واری بدلے چ اللہ ذوالجلال دی طرفوں آواز آ جائے میرے بندے جا میں بھی تیرے تے راضی ہاں، دعا کرو اللہ ساڑھے سارے ہاں تے راضی ہو جائے۔ میرے بھائی میرے برادر آ کے مالک دے سامنے عرض کریا کر تیرے داروں تے آئیاں روڑ روڑ کے تیریاں منتاں کرنیاں مڑ مڑ کے تیرے داروں تے آئیاں مڑ مڑ کے تیریاں منتاں کرنیاں مڑ مڑ کے سار سوٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے فضل کر ہن می فضل کرم دا پا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو میرے بھائی میں دس رہا ہوں سجدہ کتنی اہمیت دا حامل ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دینے کئی لوگ جہنم دے وچ سڑ دے ہوں گے، دعا کرو اللہ جہنم دی تتی ہوا تو بھی سانو بچا کے رکھے۔ جہنم چ کئی لوگ سڑدے ہون گے تے رب العالمین مخلوق دے فیصلے فرما دیں گے۔ جنتی جنت موجاں لٹن رہے نے اور جہنمی العیاذ باللہ معاذ اللہ جہنم دے اندر فیصلہ ہو چکا ہے اے جنت چٹور گئے اے جہنم چٹور گئے ہون رب العالمین ارادہ فرمان گے وہی کئیانوں میں جہنم چو کڈنا ہے۔ یا اللہ کنانوں کڈنا ہے؟ فرمایا جیڑے دنیا تے میری عبادت کر دے رہے مشرک نہیں سن۔ مشرک شرک بڑی بڑی لعنت، دعا کرو اللہ شرک تو بچا کے رکھے۔ مشرک نہیں سن بلکہ ایک روایت دے اندر موجود ہے ایک آدمی اینے گناہ 99 دفتر تے گناہ ہی گناہ، سجے ویندہ تے گناہ، کھبے ویندہ تے گناہ، اگے ویندہ تے گناہ، گناہ ہی گناہ تے مایوس ہو گیا میں تے جہنمی پکا بن گیا۔ تے ایک روایت میں پڑھے ہے انجنا ایک پرزا ہوا چوڑدہ ہوندہ ہے ایدہ عمال نامہ تلن لگا نا 99 دفتر ایک پلڑے دے اندر تے گناہ ہی گناہ، نیکی ہے ہی کوئی نہیں تے اے اڑدا اڑدا دوسرے پلے چ ڈگ پہ ہے تے 99 دفتر رجسٹر زندگی دے گناہاں دے ہولے ہو گیا تے ایک نکا جا کاغذ دا ٹکڑا پارا ہو گیا تے لکھیا کیے اشہد اللہ الہ الا اللہ، یعنی اللہ دی وحدانیت دی گواہی دیتی ہے۔ شرط اے وے مشرک نہیں ہونا چاہیے دا، مشرک دے بارے تے آپ رب نے کہہ دیتا ہے میں نہیں جے معاف کرنا، جو بھی ہو جائے میں سارے گناہ معاف کر دیاں گا، شرک نہیں جے معاف کرنا۔ تو اللہ ذوالجلال والاکرام فرمان دینے اے ارادہ کر لیا ہن میں کئیانوں جہنم چو کڈنا، یا اللہ وہ لوگ کیڑے نے جنہوں تسی جہنم چو کڈو گے تے نشانی کی ہوئے گی، کیویں پتہ لگے گا کہ اے لوگ تیری عبادت کر دے رہے نے، چلو گناہگار سن خطاکار سن۔ حدیث پاک اندر موجود ہے فرشتے انہوں کڈن گے
پہچانن گے کادے نال جتھے سجدہ کر دے رہنے اس سجدے والی جگہ نو اگ نے نہیں چھویا ہوئے گا چوک جا کملے آ انسانا چوک جا رب اگے جس جگہ نے سجدہ کیتا پیشانی نے اس جگہ تے اگ نہیں لگے گی باقی سارا جسم سڑ گیا بل گیا سوا ہو گیا لیکن جیڑی پیشانی متھا سجدے چ پیندا رہیا اس جگہ نو اگ بھی نہیں کھائے گی میرے آقا علیہ السلام فرماندے نے انہاں نو جہنم چو کڈ لیا جائے گا انہاں نو جنت وچ ایک نہر ہے اس نہر وچ غوطہ دیتا جائے گا تے اللہ انہاں نو سونے بہترین جسم عطا فرما دیں گے یعنی سجدے دی اتنی اہمیت افادیت پہلی بات سمجھو کہ سجدہ صرف اللہ ذوالجلال والاکرام دا حق ہے رب تو علاوہ بڑے تو بڑی کوئی ہستی ہوئے بڑے تو بڑی کوئی شخصیت ہوئے